افکاری شاہ زیب صاحب کیتے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دے علم وچ مزید اضافہ عطا فرماوے خالق کائنات اسا ساریاں دی اولاد کو سونا قرآن پڑھن دی توفیق عطا فرماوے سٹیج دی زینت میرے برادر محترم جناب بھائی عبدالغفور صاحب ماشاءاللہ دل دے عطا کریے نال خوش آمدید جناب ملک منیر صاحب میرے بزرگ چاچا شبیر صاحب اور جناب بھائی محمد باش صاحب جناب بزرگ محمد سلیمان صاحب ماشاءاللہ حضور دی پاک ذکر علی محفل دے وچ جب فرنٹ سیٹ مل ونجے اس تو ودا خوش نصیب کون ہے حاجی صاحب بندے آندے رہے میں لنگر دے ٹائم کھاون دے ٹائم پیون دے ٹائم بندہ جس ٹائم آ ویندے حاضری لگ ویندی ہے لیکن خوش بخت انسان وہ ہے جڑا یاد دی ذکر پہلے فرنٹ سیٹ ملی بیٹھا ہوئے تے خوشی بیٹھا تھیندا ہوئے تے سبحان اللہ یادہ بیٹھا ہوئے میں دعا کرے نا خالق اج دی اس پاک بزم دا واسطہ ہے کہ میرے برادر محترم جناب بھائی رب نواز صاحب نے سونا انتظام کیتے میں دعا کرے نا خالق لم یزل انہوں نے انتظام کیتے تیرے یار دی آمد تے خوشی منائیے اور لنگر دا اہتمام کیتے خالق مہربانی فرمانی اس پاک ذکر علی محفل دا صدقہ سارے بزرگ جناب مرحوم ملک تگا کھرل صاحب اور انہوں دی گھر والی اور قریبی رشتےدار جتنے بھی بھائی رب نواز دے دنیا چھوڑ کے لگے گئے میں دعا کرے نا یار دی آمد دے صدقہ اللہ انہاں ساریاں دی بغیر حساب دے بخشش فرماوے اسا جتنے بھی حضور دے اس باز میں آئے ہیں سارے مل کے دعا کریں ہیں مالک جتنے بھی سارے بزرگ ٹور گئے سارے نے بخشش فرماوے حاجی صاحب قرآن پڑھنا بڑے بڑے قاریہ نے قرآن پڑھے میرے مامو جان محمد سلیمان صاحب بڑے بڑے قاریہ نے قرآن پڑھے بھائی محمد بھائی صاحب چاچے شبیر صاحب بڑے بڑے قاریہ نے قرآن پڑھے لیکن قرآن کو سمجھڑ واسطے ایک بوئے تے ونجنا پوندے ابوہ کیڑا ہے ہکا لین پیش کرے نا انشاءاللہ جناب ڈاکٹر جمجیر صاحب دل دے اتھا کرائیں نال خوش آمدید بازم دی رونق بڑے ہو پڑھ عشق دا قیدہ ہر ویلے پڑھ عشق دا قیدہ ہر ویلے ڈاکٹر صاحب پڑھ عشق دا قیدہ ہر ویلے جڑے بندے کو حضور نال محبت ہو سی ود شام دا پتہ ہی لگ سی تے سویر دا پتہ ہی لگ سی پڑھ عشق دا قیدہ ہر ویلے ہر شام دا پتہ تا لگ سی رکھ عشق نبی دا سینے وچ رحمان دا پتہ تا لگ سی پڑھ عشق نبی دا پڑھ عشق دا قیدہ ہر ویلے ہر شام دا پتہ تا لگ سی رکھ عشق نبی دا سینے وچ رحمان دا پتہ تا لگ سی اور دے حق دا ہوکا سولی تے ایمان دا پتہ تا لگ سی ہوب حاضر پاک حسین تے رکھ قرآن دا پتہ تا لگ سی ہوب حاضر پاک حسین تے رکھ قرآن دا پتہ تا لگ سی میلاد ہے سہنے عربی دا جائے گھر کو سجائے اوندی خیر ہوئے میلاد ہے سہنے عربی دا جائے گھر کو سجائے اوندی خیر ہوئے اور میرے سہنے پاک دی شادی دا جائے جشن منائے اوندی خیر ہوئے اور محبوب دے ذکر اذکار اندر جیڑھا جتھوں ڈر کے آئے اوندی خیر ہوئے بے حال مبارک باد اہداں جائے جو کچھ لائے اوندی خیر ہوئے بے حال مبارک باد اہداں جائے جو کچھ لائے اوندی خیر ہوئے تشیش بازاؤ کو کہ سنا جے نعرہ سناؤ میں پہلے سنا خان تک پہنچے نعرہ تکبیر سبحان اللہ نعرہ تکبیر